نہیں کدے کدے داڑھی دے بارے بھی آندے ہونا مولوی جی فرض ہے کہ سنت ہے میں کہا پہلے تم آپ ہسپتال لے کے انہوں چیک کراؤ یہ جو آندہ ہے کہ سنت ہے کیڑی فرض ہے یہ سنت اس کرائی ہوئی ہے یعنی یہ مختون ہے سنت کرائی ہوئی ہے پھر من کوئی سنتا ضروری ہوں دیانے جویں زیر نا جناب جویں ختنہ سنت ہے فطرت ہے ایویں داڑھی بھی کچھ بولو سنت بھی ہے تے فرض بھی ہے تے فطرت بھی ہے مرد داڑھی رکھ دے آندھی ہے مرد دی ہے داڑھی یہ فطرت ہے عورت دی داڑھی نہیں آندھی ہے فطرت ہے مرد دی داڑھی پیدا ہوندی ہے چہرے تے اے بندے مرد دی بولو فطرت ہے مرد اور عورت شہدری شکل اندر فرق اللہ نے داڑھی نہ رکھی ہے او دے چہرے نو حسن و جمال واسطے انہوں داڑھی تو بغیر پھبا سجا کے رکھی ہے مرد زیور اللہ نے تاج داڑھی نو بنایا ہے مرد داڑھی نہ سونا لگتا ہے عورت داڑھی تو بغیر سونی خوبصورت لگ دیئے جے عورت دے چہرے دے داڑھی دے وال غیر فطری طور تے اگ گاون عورتان دے اگ دے نہیں جے اگ گاون تو علماء کرام موجود ہیں علماء فتوہ دیں دیں جی عورت اپنے وہ بال اتروا سکتی ہے ختم کروا سکتی ہے کیونکہ وہ دی وال چہرے تھے ہونا فطرت نہیں یہ انج سمجھ نہیں آئی تو میں آسان لفظ سمجھانا شاید کسی نو غیرت آ جائے شاید کسی نو احساس ہو جائے شاید کوئی سنت نال پیار کرنے والا جوان اٹھے اور وعدہ کر لوے ہو سکتے دل دی دنیا تبدیل ہو جائے بدل جائے میں پوچھنا چاہنا کہ عورت دے چہرے تے وال اللہ نے نہیں اگائے سر دے وال اگائے مرد نالو لمبے ہو گائیں خوبصورت ہو گائیں عورت دے وال سر دے لمبائی او دے حسن و جمال دی علامت دلیل ہوں دیئے یہ دے وال گر جان وال چھوٹے ہون او عورت اپنے آپ نو کمی محسوس کر دیئے نقص محسوس کر دیئے او مختلف دوائیاں استعمال کر دیئے عورت کہ میرے وال لمبے ہون تاکہ میں خوبصورت محسوس ہوا ادا مطلب ہے عورت دے سر دے وال او دی خوبصورتی دی علامت نے او دی خوبصورتی دی نشانی ہے تے چہرے تے وال عورت تے آ جان تے عورت خوبصورت نہیں لگ دی بدصورت لگ دیئے عورت دے چہرے تے اللہ نے وال نہیں اگائے کیوں نہیں اگائے پھر سنیے عورت دے چہرے تے وال اللہ نے نہیں اگائے کیوں نہیں اگائے تے توہاڈے چہرے تے اللہ نے وال اگائے تے کیوں اگائے تو ایسے غور کرنا ہے توڑے چہرے دے وال اللہ نے بنائے نے کیوں بنائے نے عورت دے چہرے دے وال اللہ نے نہیں بنائے کیوں نہیں بنائے جس واسطے نہیں بنائے وہ تو انہوں پتہ ہے تے توڑے چہرے دے اللہ نے وال بنائے تو اتروا کے کیوں اتروائے بس وجہ داست جی اینج سمجھ نہیں آئی تے اور لفظ نہیں سمجھانا لوط علیہ السلام دی قوم دے جوان اپنے داڑھی دے وال منڈوا دیں دے آئے صاف کروا دیں دے کل سمجھا نہیں پئی لوط علیہ السلام دی قوم دے جوان اپنے چہرے دے وال صاف کروان دے آئے کیوں کروان دے آئے کوئی ہے تو آڑی پڑھے لکھے بندہ جڑا دس لوط علیہ السلام دی قوم دے جوان اپنے چہرے دے وال صاف کروان دے آئے کیوں کروان دے آئے یہ تو ہن پتہ ہے تے جڑے تسی کروان دے ہو میں تو آڑے کو پوچھنا با او جس واسطے کروان دے آئے او تے تو ہن پتہ ہے جس واسطے تسی کروان دے ہو ذرا تسی دوس او جس واسطے کروان دے آئے او تو ہن پتہ لگا تسی کیوں کروان دے ہو تو ہن سمجھ نہیں آئی آ جاندی انشاءاللہ تو ہن آسی 3 بجے سمجھ آسی توہاڈے چہرے تے وال لوط علیہ السلام دی قوم دی عادت آئی کہ وہ چہرے دے وال منڈوان دے آئے کیوں منڈوان دے آئے تے تو ان پتہ ہے تے ہن میں تواڈے کول پوچھنا تسی کیوں منڈوان دے ہو کیوں مرد نہیں بن دے مرد دی داڑھی ہے مردانگی دی علامت داڑھی ہے مرد دا زیور داڑھی ہے مرد دا حسن داڑھی ہے مرد دا روب داڑھی ہے مرد چہرے تے داڑھی آئے گی مرد خوبصورت محسوس ہوئے گا چہرے تے ساریاں بیماریاں چہرے دیاں ساریاں بیماریاں ختم ہو جانگی نا والان دی برکت دے نال اے اس خون نو پی لے گی داڑھی دے وال
نال اور سارے چہرے دی روشنی تے چمک دمک اس داڑھی دے نال اللہ توڑے چہروں چمک عطا کرے گا کیڑا جوان جڑا لوط علیہ السلام دے قوم دے عمل دی نفرت دی وجہ تو کہ وہ اس وجہ تو بدکاری بے حیائی دی وجہ تو منا دے آئے میں اللہ نے مرد بنایا ہے تے رسولہ دا امت ہی بنایا ہے میں اپنے چہرے دے وال نہیں اج تو بعد منڈوانے کیڑا بندہ ہے جڑا سنت دا وعدہ کر پورے اجتماع ایک بندہ پیر پچھا کرو شاباش پرانے حدیث لگ دے توجہ ہے کیڑا بندہ ہے جڑا اج تو بعد داڑھی کٹوائے نہیں منڈوائے نہیں پورے اجتماع ایک بندہ جڑا داڑھی منڈوانا چھوڑ دے کٹوانا چھوڑ دے ترچوانا چھوڑ دے میں ان دے واسطے دعا کرا اللہ ان نبی پاک دے ہاتھوں دے قوت جام عطا کرے پورے اجتماع اندر ایک جوان ایک بزرگ ماشاءاللہ تو نہ پتہ لگے کیڑا داڑھی کٹوان دے وگے اچھا آج گئی پھر پوری ہو گئی دوسرا کھڑا جوان ایک بندہ اس پاس دے ہو نا کیڑا بندہ جڑا سنت نال پیار کرے کفار دی مشابہت نہ نفرت کرے یہ اینج سمجھ نہیں آئی تو میں اور انداز نہ سمجھان دی کوشش کرنا میں اپنے چہرے تے داڑھی رکھیے سجائیے کیوں میرے کو پوچھو میں کیوں رکھی اس واسطے کہ میں رسول اللہ دا چہرہ پڑھے ہے رسول اللہ دے چہرہ پاک دے داڑھی سی منو چہرہ سونا لگیا ہے میں داڑھی رکھی رسول اللہ دے چہرے نو پڑھے ہے تے رکھیے جنہ منوائی ہے من دسو تو کیڑے دا چہرہ ویکھیا جڑا تو ان پسند آئے اپنا اپنا ہیرو دسو شاباش کیڑا بندہ ہے جدا چہرہ تو ان پسند آیا ہے تے او دا ویک کے تو ان آگیا میرا چہرہ انجدہ ہونا چاہیے ہے میرے چہرے تے علماء دے چہرے تے داڑھی اس وجہ تو کہ میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے چہرہ پاک دے داڑھی ہے پورے اجتماع اندر ایک ساتھی نواد اگی دے ایک اور ساتھی اٹھے جڑا پیغمبر دی سنت نال پیار کرے اور آپ دی سنت عقیدت دے اندر داڑھی رکھے تے میں اس واسطے دعا کرا اللہ اس تے رحمت فرمائے وہ دے دل دی نیک تمنا تے چاہتے خواہش پوری فرمائے جو دل جو نیک ارادہ کرے اللہ انشاءاللہ دی مراد پوری فرمائے گا کیڑا جوان جڑا داڑھی رکھی پورے اجتماع ایک اور جوان ایک نو تو میں آرڈر دے ہونا وہ من پتا وہ کیڑا ہے ایک اور بندہ اپنی خواہش نال اپنی مرضی نال جڑا کٹوانا چھاڑ دے منڈوانا چھاڑ دے ماشاءاللہ تسی کی لے جاندے ہو کی سمجھے میں تقریر باس کروں فالیہ اندر حج میں شروع کرنی حج میں موضوع تے نہیں آیا حج میں تمید پہ بننا فَلْيَعْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ دردناک عذاب یا فتنہ شکار ہو جاؤں گے رسول اللہ دے امر دی مخالفت نہ کرنا اللہ دی قسم رسول اللہ نے داڑھی رکھن دا حکم دیتا ہے کوئی کنایا کوئی ایسا اشارہ نہیں کوئی ایسا کرینہ نہیں جدھا داڑھی دا وجوب ختم ہو سکے داڑھی رکھنا فرض ہے واجب ہے ضروری ہے پیغمبر دا حکم بھی ہے پیغمبر دا عمل بھی ہے سنت بھی ہے فرض بھی ہے حکم بھی ہے حکم دی مخالفت حرام ہوندی ہے من دا سوال حدیث اہل سنت لوگوں یہ حکم رسول توڑے دروازے تے توڑے سامنے پیش کراں تسا نہیں مننا تے کدے دروازے تے جاواں گا کوئی ہے جڑا سنت رسول نو اپنے چہرے تے سجاوے اور نبی پاک دے ہاتھوں دے کو سجام انہوں نصیب ہوئے پورے اجتماع اندر کوئی ایک بندہ جڑے اپنے ذوق و شوق محبت اٹھے عقیدت نال اللہ او دے دل نو صاف کر دے او دے چہرے تے داڑھی آ جاوے او پسند کرے رسول اللہ دے چہرے نال محبت عقیدت اظہار کرے تے میں دعا کرنا اللہ نو خواب اندری دنیا چاہی مصطفیٰ دی زیارت عطا فرمائے پورے اجتماع ایک بندہ ہور ماشاءاللہ پچھوے کو نا دو بندے ماشاءاللہ دو بندے پیچھے ماشاءاللہ تسی بھی ہو اے ترین بچ پاؤ نا اے بچ داخل کرو تاک اگلی باری میں اگلے سال ویکھاں جائیں آنا تو میں کون نہیں اگلے سال لیکن ویکھاں تو صحیح ماشاءاللہ اے دو ہوں تو آنت کرن ہوں پتہ لگے کیڑا کیڑی شخصیات ماشاءاللہ تسی ہو جی تسی ہو تین ہو گئے چوتھے کیڑے آئے پہلے
मासल चौथे पुराने जेड़े साथी आए हो गए हुण पंजवां साथी केड़ा 5 तन पाक पूरे करो 4 हो गए ने पंजवां तन गल ते पंजवें ते बननी है केड़ा बंदा है जेड़ा नबी पाक दी सुन्नत नाल अकीदत नाल प्यार करे फ्रंट सीट सजे खबे उठो सुन्नत नाल प्यार करे ते मैं इंशाअल्लाह दुआ करना दी रात दा वक्त है